محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ محترم جناب حضرت مولانا حافظ آصف ندیم صاحب حافظہ اللہ تعالی ان کی آمد سے قبل اپنی بیداری کا ثبوت دیں اور خاموشیاں توڑیں۔ نعرہ تکبیر! رب کی توحید کا نعرہ ہے، کسی کو کوئی اختلاف نہیں۔ اپنی محبت اپنے رب سے جتنی ہے اس قدر کوشش کرے کہ نعرے کا جواب دے۔ نعرہ تکبیر! شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، مقام مصطفیٰ، شان صحابہ، عظمت اہل بیت، علماء اہل حدیث، حضرت مولانا حافظ آصف ندیم صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد يا أيها الناس، إن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم اجعل في عيني صغيرا وفي أعين الناس كبيرا، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، المال والبنون زينة الحياة الدنيا، والباقيات الصالحات خير عند ربك ثوابا، خير عند ربك ثوابا وخير أملا۔
حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے جو کل کائنات دا مالک خالق داتا اور رازق ہے۔ درود و سلام امام کائنات امام الانبیاء امام الکل آقا دو جہاں ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدس تے حضرات و حاضرین آج دی اس مجلس اور پروگرام اندر برادرم فاضل جلیل حضرت حافظ سیف الرحمن عاصم حافظہ اللہ تعالی دی دعوت حاضری دا اللہ پاک نے موقع نصیب فرمایا ہے۔ میں شکر گزار ہاں ذی وقار علماء کرام جو آپ حضرات دے بالکل سامنے اور میرے دائیں بائیں تشریف فرمانے۔ سیرت النبی صلی اللہ علیہ وسلم پروگرام اشتہار دے مطابق میں کچھ اور ارادہ لے کے آیا سا، لیکن اتھے آ کے خبر ملی کہ دو مساجد نے اور دونوں اہل حدیث دیاں نے۔ میرا دل چاہیا کہ میں بس دل لگی دیاں دو باتاں تواڈے سامنے بیان کرن دی کوشش کراں۔ بس میں فقیر دیاں دو گلاں تے تسی خیال کرنا ہے۔ ایک تے میرا بھائی جنہوں ضرورت ہے، حاجت ہے، حرج بھی کوئی نہیں تے شکوہ بھی کوئی نہیں، ناراضگی بھی نہیں۔ کوئی حاجت ہے، ضرورت ہے، پریشانی ہے، ہنے باہر چلا جائے اور جدوں دی حاجت پوری ہو جائے، پریشانی حل ہو جائے، پھر وہ اندر تشریف لے آئے۔ دوران گفتگو کسے ایک دو بندے دا اٹھ جانا مولوی صاحب نو یہ سمجھانا ہے کہ تسی بس کرو، اسی تہاڈا درس سن لیا۔ اور دوسری بات، نہ دل چاہے تے نہ سبحان اللہ کہنا، دل چاہے تے کہنا، لیکن برائے مہربانی ہے چھوٹے بچے میرے بیٹے بالکل خاموش رہن، بالکل آستہ آواز نال سبحان اللہ الحمدللہ پڑھن۔ میں انشاءاللہ بڑے اختصار نال کیونکہ کثیر تعداد علماء کرام دی الحمدللہ اس پروگرام تے مدعو ہے۔ حضرت ربانی صاحب، مولانا ناصر مدنی صاحب، حضرت قاری احمد حسن ساجد صاحب، مولانا عثمان ساجد صاحب، اور ماشاءاللہ مولانا مزمل خان صاحب انہاں دا بیان تسی سنے ہیں، اور پھر حافظ صاحب دی گفتگو بھی تسی سماعت فرمائی۔ ماواں بہناں کے بڑی دردوانہ اپیل ہے کہ بالکل تہاڈی آواز نہیں ہونی چاہیے دی، دم گھٹ کے ساہ گھٹ کے چند منٹ بیٹھو، تہانوں انشاءاللہ فائدہ ہوئے گا۔ جے تہاڈی آواز نیچے آئے گی تو میں تقریر بند کر دیاں گا، پھر تہانوں اجازت دیاں گا کہ تسی گفتگو کرو، جدو تسی تھک جاؤ پھر مولوی کرن گے۔ بالکل خاموشی نال تسی چند باتاں سننیاں نے جڑیاں اللہ کروا دے وے۔ بس تسی دعا اے کرو کہ اللہ جننے افراد مرد و خواتین علماء کرام حفاظ جتنے تشریف لے آئے نے، اللہ سب نو آج دی مجلس اندر بیٹھن دی وجہ تو اللہ قیامت نو بغیر حساب دے جنت دا مالک بنا دے۔ لو میرے بھائیوں ذرا توجہ کرنا، دنیا اندر رہ کے انسان دو چیزاں نو دنیا دے اعتبار نال بڑا حریص
ਤਮਾ ਲਾਲਚ ਰੱਖਦਾ ਹੈ, ਉਹਨਾਂ ਚੋਂ ਇੱਕ ਚੀਜ਼ ਨਾ ਹੋਏ ਤੇ ਬੰਦਾ ਸਮਝਦਾ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਫਾਇਦਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਇੱਕ ਮਾਲ ਹੈ, ਦੂਸਰੀ ਔਲਾਦ ਹੈ। ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਕੋਲ ਬੜਾ ਹੀ ਮਾਲ ਹੈ ਤੇ ਔਲਾਦ ਨਹੀਂ, ਉਹ ਵੀ ਬੰਦਾ ਪਰੇਸ਼ਾਨ ਹੀ ਹੁੰਦਾ ਜੀ ਇੰਨੇ ਮਾਲ ਦਾ ਕੀ ਕਰਨਾ ਜਦੋਂ ਖਾਣ ਵਾਲੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਬਾਜ਼ ਦਫਾ ਬੰਦਾ ਆਪਣੇ ਦਿਲ ਚੋਂ ਦੁਆ ਕਰਦਾ ਨਾ ਤੇ ਅੱਲਾ ਖੈਰ ਪਾ ਦਿੰਦਾ ਹੈ। ਅੱਜ ਦੀ ਮਜਲਿਸ ਅਗਰ ਕੋਈ ਬੇ ਔਲਾਦ ਹੈ ਤੇ ਅੱਲਾ ਉਹਨੂੰ ਔਲਾਦ ਦੇ ਦੇ। ਬਾਜ਼ ਬੰਦਿਆਂ ਕੋਲ ਔਲਾਦ ਹੈ ਤੇ ਮਾਲ ਨਹੀਂ, ਪਰੇਸ਼ਾਨ ਨੇ کہ اولاد تے ہے کوئی کھان پین دا انتظام نہیں، اچھا مکان نہیں، اچھی نوکری نہیں، کھلا کھان پین نو نہیں، یعنی دو بھی چیزاں ہیں سمجھو جی میں لازم ملزوم نے، یہ دوہاں چیزاں دی بندہ بڑی ہرس کردا ہے۔ مال بھی ختم ہون والا ہے، اولاد بھی ختم ہون والی ہے۔ مال بھی بندے نو جنت لے کے جائے گا، اولاد بھی جنت لے کے جائے گی۔ مال بھی بندے نو جہنم دی طرف لے جائے گا، اولاد بھی بندے نو جہنم دی طرف لے جائے گی۔ انہاں دوہاں چیزاں تے غور کر کے نا پھر اولاد چوں ایک خاص ذات اور خاص اولاد دا ایک خاص حصہ جدیاں چند باتاں صرف تواڈے اپنے عبرت واسطے سنانا چاہنا، بس محبت نال، پیار نال، ذوق نال، شوق نال، الفت نال تسی صرف چند منٹ صرف غور کرنا ہے، انشاءاللہ مینوں بھی فائدہ ہوئے گا۔ مالک دی توفیق نال تہاڈا بیٹھنا کدی رائے گا نہیں جائے گا۔ اللہ پاک نے نا انہاں دوہاں چیزاں دا تذکرہ بڑی جگہ تے فرمایا، جس طرح کہ قرآن پاک اندر اللہ پاک نے فرمایا اعلموا انما الحیات الدنیا لعب ولہو وزینۃ وتفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد۔ کائنات دے لوگو رب بندے نے تھے مال دی گل تے اولاد دی۔ قرآن دا دوسرا مقام فرمایا یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون۔ آقا فرماندے نے کائنات دے لوگوں اے رب تے ایمان لیون والیوں کدرے مال تے اولاد تو رب تو دور نہ کر دے وے۔ قرآن دا تیسرا مقام فرمایا المال والبنون زینت الحیات الدنیا۔ یہ مال تے اب بیٹے تے اولاد یہ ساریاں چیزاں دنیا دیاں جے، یہ ساریاں چیزاں ختم ہون والیاں جے، اور مال دی وجہ تو جھگڑا نہ کریا کرو، یہ مال فنا ہون والا جے۔ چند گٹھاں زمین دا ٹکڑا ہے جیڑا اصل تو ادا مالک ہے، جنوں قبرستان آنا ہے، جے تینوں 6 فٹ دی قبر 7 فٹ دی میسر آ جائے، یہی تیرا اصل ٹھکانہ ہے۔ تسی اپنے قریب نہیں ویندے، محلے داری چ پنڈ داری چ بندہ بندے نہ لڑ رہا ہے، مال دی وجہ تو بندہ بندے نہ لڑ رہا ہے، زمین دی وجہ تو پائی پائی دا دشمن ہے، زمین دی وجہ تو میں صدقے جاواں یہ گلاں رب نے ساریاں کھول دیتیاں نے۔ اے میرے بندے زین للناس حب الشہوات من النساء۔ کائنات دے لوگوں اے عورتاں، اے اولاد، اے مال، اے سارا مال و متاع میں دنیا دی کھیڑ بنایا ہے۔ اور کسے کڈی سونی گل کیتی ہے، وہ آندہ یہ دنیا نہیں بندی بندے دی، اے بندہ ہی جانی دنیا دا۔ کر لو
ملک بنائی پھر دینی اتے اڈائی فانی دنیا دا کل وارث ایک وراثت دے میں آپس وچ لڑ دے ویکے نے گل ہتھوں پائی ایک دوجے دے میں تونوں پھڑ دے ویکے نے تے لڑائی کا دیئے ہٹوئے ٹبے تیرے نے اے پدر دھرتی میری ہے ایک آندہ نہیں میری ہے دوجا آندہ نہیں میری ہے دھرتی کیا سن فقیر میاں اے دو بھی وچ اندھیرے نے نہ میں او دیاں نہ میں یہ دیاں یہ تے دو بھی بندے میرے نے قرآن کی اندہ اعلمو انما الحیات الدنیا لعب و لہو کائنات دے لوگوں اے مال تے دنیا تے رہ جان والا ہے لیکن ایک گل سمجھا جے عقیدے دی مال تھوڑا دیوے یا بہتا دیوے کون دیندہ ہے اللہ دیندہ ہے اللہ یبسط الرزق لمن یشاء و یقدر اللہ جنوں چاندہ ہے فراوانیاں دیندہ ہے میرا رب جنوں چاندہ ہے کمیاں کر دیندہ ہے مت شکوا کریا کر رب دا ہے نہ رب دے بارے گلاں کریا کر فلانے بندے کول کوٹھیاں نے میرے کول نہیں فلانے بندے کول گڈیاں نے میرے کول نہیں رب بندہ تقسیم میری ہے میں جنوں چاہنا زیادہ دینا میں جنوں چاہنا تھوڑا دینا یہ مالک دی عطا ہے اللہ پاک دیاں مرضیاں نے جے تہاڈی بستی جیسا بندہ نہیں کہ میری بستی وچ موجود ہے ایک پرا سال بعد زکات دیندا ہے ایک تلی کر کے زکات وصول کردا ہے بھی سکے پرا نے ایک مال دیندا ہے ایک وصول کردا ہے ایک زکاتاں کڈدا ہے ایک زکاتاں لئی در در پھردا ہے اے میرے مالک دی تقسیم ہے ہوتا دی اندر ہاتھ لایاں میلے ہوندے کئی توے تو ہوندے کالے نے کئی مارے ہوئے نصیباں دے کئی بہتی کرماں والے نے کتے لسی پینو مل دی نہیں کتے کتے بھی دودھی پالے نے کتے سونائی سونا ہے کتے کنا وچنا والے نے کسے نال خوشی انگ لالے نے کسے لا پرانے سٹے نے وا مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے اکو وال انگوران دی کچھ مٹھے نے کچھ کوئی سمجھ آ رہی ہے کچھ میٹھے نے کچھ کھٹے نے کتے چہرے چو چو کر دے نے کتے رنگی رہندے اڈے نے کئی بڑا پے وچ جوان دی سن کئی ویچی جوانی بڈے نے کتے ٹانگے جوگے پیسے نہیں کئی چاڑ جہازی اڈے نے کوئی حکم چلاندے پھر دے نے کئی کھاندے پھر دے ٹھڈے نے کتے اگلے ڈنگ دی جڑ دی نہیں کئی دن دے پھر دے چھٹے نے وا مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے تو گل بڑی پیاری ہے اندر ایتھے دو بھی پرا ایک ماں پیو جائے ایک مشرک ایک موحد ہے ایک پوجے کئی خدا
خداوانو ایک آکھے اللہ واحد ہے ایک بزدل تے ڈر پوک بڑا ایک غازی آتے مجاہد ہے کئی بدتاں کر دے پھر دینے کئی سنتا یتوں کٹے نے وا مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے اکو وال انگوران دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے مال تھوڑا دے وے یا بہتا دے وے مرضی دا مالک کون ہے مالک دی مرضی اللہ یبسط الرزق لمن یشاء ویا قدر یہ تے گل مال دی ہے جڑی گل میں کرنا چاہنا اگے گل اولاد دی ہے اولاد دا اختیار بھی اللہ کو لے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا وَيَعْبُ لِمَنْ يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَنْ يَشَاءُ عَقِيمًا پھر تسی پڑھ لو پھر پڑھو اصل چنا ایتھے قاری یاسین بلوچ صاحب دی تقریر نہیں نا نہیں تو تانوں سبحان اللہ دی وال دس دے میں تانوں ایک گل سننا حدیث ہے کیونکہ تسی وہابی لوگ بڑے سخت ہو بغیر حدیث سنن تو اگے چل دے نہیں مرضی ہوئے تے کسے تے بھی عمل نہ کرو تے مرضی ہوئے تے کہو جی پہلو حدیث وہا ہن تانوں آکھیا سبحان اللہ کو تہاڈا فائدہ بڑی یہ دے چ شان جے میں تانوں ایدی قیمت دس دینا ایدی قیمت دسنا مشہور حدیث ہے تساں سنیا کہ جڑا بندہ ایک باری سبحان اللہ آندا ہے جنت وچ ایک یہ تے بڑی مشہور گل ہے نا ہن جڑا جنت وچ درخت ہے او دی قیمت کی ہے جدوں او دی قیمت دی سمجھ آئے گی نا پھر سبحان اللہ دی سمجھ آئے گی یہ دی قیمت پتہ کنی ہے ایک میں تانوں واقعہ سنانا ذرا دل لا کے سنو کہ صرف دسنا ہے کہ اس درخت دی قیمت کی ایک نا میرے پاک پیغمبر علیہ السلام کو ایک بچہ آ گیا یتیم مستدرک حاکم جامع ترمذی دی روایات بچہ آ کے عرض کرنے لگا محبوب علیہ السلام میں یتیم باپ سرتے کو نہیں میرا باغ تے نال دے چاچو دا باغ ہمسائے دا باغ سانج ہے کٹھ ہے درمیان وچ حد بندی کو نہیں جدوں پھل لگدا ہے نا سال بعد لڑائی ہو جاندی جدوں تھلیوں پھل چگی دے میں نا یہ میرے باغ دا میرے درخت دا پھل ہے میرے نال دا آندا یہ میرے درخت دا پھل ہے حضور لڑائی ہو جاندی ہے میں فیصلہ کیتا ہے کہ میں یتیم لڑن جوگا نہیں تے میں درمیان وچ نا وٹ مار دینا کند کر دینا دیوار بنا دینا او دا باغ الگ ہو جائے میرا باغ الگ ہو جائے اللہ دے رسول فرماندے نے گل تے ٹھیک ہے پر اللہ دے رسول دے وچ پریشانی ہے بڑی پریشانی کی ہے کہ حضور جدوں میں ارادہ کیتا ہے میں سامان لے آندا میں وٹ بنی دیوار سیدھی کرن لگا نا رستے وچ نا ایک درخت ہے جڑا رکاوٹ بندا ہے حضور او درخت دا مالک میں نہیں میرا چاچو ہے یا میرا ہمسایا ہے جے او درخت کٹیا جائے دیوار سیدھی ہو جاندی ہے جے درخت کٹیا نہ جائے وٹ بننا سیدھا نہیں ہوندا آپ نے فرمایا کہ پھر وہ کٹ لینا سی نہیں اللہ دے نبی میں او دا بڑا ہی ترلا ماریا ہے میں انہوں آکھیا میرے کول پیسے لے لے تے درخت مول دے دے میں وڈ لینا وہ آندہ میں نہیں دینا میں کہا میرے کولوں 2 درخت لے لے کوئی پچھلی جانب کوئی ہور باغ چوں کہندہ جی میں نہیں لینا حضور وہ مندہ نہیں تو انہوں پتہ ہی ہے جٹ بگڑیا چھیتی مندہ نہیں اے ایویں اڑ جاندہ ہوندا کسے گلتے بھی دل کرے ہاتھی ہوئی ننگ جے دل کرے کیڑی اگے کھلو رہے اے بندہ ہی انجدہ ہوندہ ہے وہ بھی بندہ آندہ جی میں نہیں مند آپ نے فرمایا یار گل تے تیری ٹھیک ہے ایک بندے نو بھیجیا جا کے انہوں بلا کے لے آیا میرے محبوب پوچھ دینے بھائی تیرا یہ دا باغ سانجا جی سانجا ہے اے وٹ مارن لگا سی دیوار کرن لگا سی جی بالکل اے دے دیوار اندر ایک رکاوٹ درخت او درخت تیرا جی میرا آپ فرمایا یار مول دے دے آندہ جی میں تو نہیں دینا آپ اندنے چلو پیسے زیادہ لے لے آندہ جی میں نہیں لینے
آپ نے کوئی 2-4 درخت لے لے, آندا جی میں نہیں لینے. میرے محبوب نے ایک کلمہ بولیا, ایک ایسا جملہ بولیا, آپ فرماندے نے یار تو اس یتیم بچے نو یہ درخت دے دے, میں ضمانت دینا اللہ تینوں جنت بھی درخت دے دے. میں تمہیں کہا سی جٹ بگڑیا قابو نہیں ہوندا. وہ آندا جی جنت لبنی ہے, قیامت دیاں گلاں نے, میں کونی جے درخت دینا. جدو اینی گل ہوئی نا تے صحابہ دے ایمان دا کیا کہنا. ایک صحابی کھڑے ہوئے, او یار گل سن میرے نال سودا کر لے. ہن تو کی سودا کرنا ہے؟ صحابی کہن لگے میرا سارا باغ لے لے تے ایک درخت دے دے. ہن تسی سوچو گے پسرور والے ہو, تسی سوچو گے کہ اے انجی ہونا ہے جی میں ایتھوں 4 کلے دے لو تے لئیوں جا کے 20 لے لو. ہو جاندہ نا انج, ادھر زمین جا کے مربع لے لو, ایتھوں 4 کلے ویچنا, او دی باغ ہی انج دا ہونا ہے. نہیں, صحیح سند نہ روایت جے. صحابی جڑے کھڑے ہوئے نے نا جنہاں کیا سارا باغ لے لے, ذرا دل تھامے ہو. اونا دے باغ ویچ 600 بوٹا سی, دینا 600 تے لینے کنے. سودا سمجھ آن دے جے, دینا 600 تے لینا. واہ بھائی واہ. ہن تسی سوچو کہ وہ 600 بھی انج دا ہی ہونا ہے. 7-8 سالاں بعد کوئی کھجور لگ دی ہونی گانی کنجی, اوتھے کیڑی کوئی شاید لبنی ہے نا نا. اے صحابی جدا 600 درخت ہے, سارے لوکاں دے باغ نو سال وچ ایک واری پھل لگدا ہے, دے باغ نو اللہ 2 واری پھل لندا ہے. ہن تسی سوچو کہ جے پھل لگدا ہوئے گا تے کھجور انج دی ہوئے گی جڑی کھان دے لائق ہی نہ ہوئے. تیسری گل سنو, مدینے دی منڈی دی آلہ کھجور لوکیاں دے سن, باغ ابو دہدہ دیا ہوئے کھجورا او دے باغ دیاں دے پاہمیں 2 روپیے بینگیاں دے. مدینے دی منڈی دی آلہ کھجور درخت 600, پھال سال وچ 2. پورے مدینے دا اج بھی پانی کھارا ہے, پہلوں بھی کھارا سی. جیڑا اے دے باغ وچ ایک اللہ نے چشمہ جاری کیتا, او دا پانی بھی اللہ نے مٹھا بنایا. اگلی خوبی سنو, 600 درخت, سال دا 2 پھال, مدینے دی منڈی دی آلہ کھجور, پانی مٹھے دا چشمہ, تے وچ سونی کوٹھی بنائیے. 5 خوبیاں دا مالک, اپنے باغ دا مالک بیٹھا ہے تے آندہ میرے نال سودا کر لے. اگلا بندہ آندہ یار تو واقعی ہوش و حواس سے سودا کر رہے ہیں؟ بھائی اللہ دے نبی علیہ السلام موجود نے, میں سودا کر لے. انہیں کہا ایک کنوں منظور نہیں, دسو تو آنو منظور ہے کہ نہیں؟ جو کوئی سودا تو آنا لینج کرے کہ منو کلہ دے دے تو سڑک کول جا کے میرے کو 10 کلے لے لے. سودا تو آنو سمجھ نہیں آ رہے بھائیو, آ رہے ہیں نا. ہون ایک کنوں نہیں چاہی دا. انہیں کہا تے گل بن گئی, سودا طے ہو گیا. ہون صحابی سودا طے کر لیا تے اپنے باغ دے باہر یتیم بچے نو کہا جا جا کے درخت وڈ دے تے اپنی دیوار سیدھی کر لے. تے آپ اپنے گھر دے باہر باغ دی حد دے باہر کھڑا ہو کے آواز لاندا ہے, یا ام دادا یا ام دادا, اے ام دادا باہر آ جاؤں, ام دادا باہر آ جاؤں. ام دادا بیوی پریشان ہے, آواز تے ابو دادا دیئے, گھر بھی اے دائے, بچے بھی اے دینے, باغ بھی اے دائے. باغ دا مالک بھی آپ ہے, میرا مالک بھی آپ ہے, انہاں بچیاں دا باپ بھی ہے. تے باہر کھلو کے آوازاں کیوں لائی جاندہ ہے؟ ام دادا جلدی جلدی مکان چو باہر آمدیاں نے. ہاں ابو دادا کی گل ہے, نہیں ام دادا بچے لے کے آ جائے تے کروں کوئی چیز نہیں لینی, نہ برتن لینے نے, نہ کپڑے لینے نے, نہ جتیاں پانیاں نے, نہ سامان کٹھا کرنا ہے. ابو دادا پریشانیاں لگ گئیاں. ابو دادا گل کی ہے, میں بڑی پریشان ہوں, بچے نال لینے دے باغوں باہر آ گئیاں. ابو دادا گل کی ہے, وجہ کی ہے, انیاں جلدیاں قادیاں نے. نی ام دادا میں نبی نال سودا کیتا ہے, نی ام دادا میں نبی نال سودا کیتا ہے. ابو دادا کیڑا سودا کیتا ہے؟ ابو دادا آندے نے نی ام دادا میں سارا کچھ دے دیتا ہے, جنت وچ ایک درخت خرید لے آئے.
میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی ذرا غور کریا جائے اپنی بیوی نو نال لے کے اپنے بچیاں نو نال لے کے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول اللہ دے سونے محبوب جی مصطفیٰ حضرت مصطفیٰ حضرت عثمان ساجد صاحب اللہ مزید توجہ کرنا اللہ پاک صحت و عافیت والی لمبی عمر نصیب فرمائے علم و عمل چلا برکت فرمائے میں بس گل قریب لے جانا توجہ کرنا اللہ دے پاک پیغمبر علیہ السلام سونے محبوبہ میں پوچھنا آیا ماں گھر بھی دے دیتا ہے باغ بھی دے دیتا ہے سونے محبوب جی اپنی زبان نبوت جو ایک وری پھر دسو رب جنت میں درخت دے گا کہ نہیں میرے نبی فرماندے نے ابو جدو بچے لے کے میرے والے آ رہے سے آسمان تو جبریل بھی آ گئے جبریل آ کے دسیا کم من عذکن لی ابی دہدا فی الجنہ اے ابو دہدا رب نو تیرا عمل نہ پسند آیا ہے کہ اللہ پاک نے تیرے واسطے جنت وچ ایک درخت نہیں اللہ نے تے کئی باغ لا چھڑے نے جیڑا بندہ ایک تواڈی سبحان اللہ اتھے ہی رہی ہے ہاں جی تسی ہو نہیں ہوئی کیا جے جیڑا ایک واری سبحان اللہ کے کنے درخت لگ دے نے تے قیمت دی سمجھ آ گئی جے المال والبنون زینت الحیات الدنیا رب اولاد دے وے جنوں چاہندا ہے بیٹے دیندا ہے جنوں چاہندا ہے بیٹیاں دیندا ہے جنوں چاہندا ہے دووی دیندا ہے جنوں چاہندا ہے کچھ نہیں دیندا ہے کسے نو رب اتنا دے وے بس بس کرن زبانوں تے کئیاں نو رب کچھ نہ دے وے او خالی جان جہانوں اللہ دیاں مرضیاں پکھی واسانوں رب آٹھ آٹھ بیٹے دے وے اللہ دیاں مرضیاں اماں ایشا دیاں گوداں ہریاں نہ کرے اے میرے مالک دی مرضی ہے لیکن جڑی گل میں سنانا چاہنا میں رب دا واسطہ دے کے آنا قرآن اندہ المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا فرمایا اے بیٹے نے یقین تینوں پیارے اے بیٹے نے واقعی تیرا قد اونچا ہوندا ہے اے بیٹے نے واقعی تیرا مان وادا ہے لیکن رب فرماندے نے میں بیٹیاں چ بھی بڑی خیر رکھی ہے میں بیٹیاں چ بھی بڑی رحمت رکھی ہے میں بیٹیاں اندر بھی تیرے واسطے جنت رکھی ہے آؤ میرے پاک پیغمبر علیہ السلام تے نازل ہون والا قرآن آج چند باتاں جے پیار نل سن والیاں جے کدی کدی بندہ سوچ دا ہے جویں جناب عمران سوچ دینے اللہ سونیا آج سامنے چیڑی بیٹھی ہے یا اللہ کتنا پیار کر دیئے اپنے بوٹ نال اپنے بچے نال عرشاں والیا ربا سانو بھی خیر پا دے پسرور والیا کدی کدی دل چوں نکلیاں گلاں رب دے عرش نو ہلا دیندیاں جے اللہ پاک نے دعاواں منظور کیتیاں اللہ پاک نے امیداں لگائیاں توجہ کرنا توجہ اللہ پاک نے امیداں لگائیاں اللہ دی منظوری ادھروں امیداں لگ گئیاں ادھروں باپ جڑا دعاواں کردہ سی دنیا تو رخصت ہو گئے پسرور والے قسمتاں والے ماں باپ جے جڑے اپنے اولاداں دے دکھ سکھ بھی ویندے جے جڑے اپنے اولاداں دا ہاتھی نکاح کر دے جے اسی بڑے بڑے بندے ویکھے بڑے بڑے نیک ویکھے بڑے بڑے تاجر ویکھے جنہ دی اولاد جوان ہے لیکن انہاں نو شادیاں ویکھن دے موقع نہیں ملے اولاداں دے دکھ سکھ ویکھنے میں رب کسے کسے نو نصیب کر دے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے نازل ہون والا قرآن آوے خلو بائیے خامد فوت ہو گیا ہے تے رب اگے عرضاں کر دیئے رب انی نظرت لک ما فی بطنی محررہ
عرشاں والیا ربا مینوں پت دیویں تی دیویں میں تیرے راہ وچ دینا میں رب دا واسطہ دے کے آنا تو سکول انگلش پڑھا تیری مرضی تو دجا سکول پڑھا تیری مرضی ڈاکٹر بیٹا بنا تیری مرضی سکول ٹیچر بنا تیری مرضی مینوں اعتراض نہیں لیکن کدی کدی اپنے مالک کو دعا کریا کر یا اللہ ایک بیٹا حافظ قرآن بنا دے یا اللہ ایک بیٹا اپنے دین دا دائی بنا دے یا اللہ ایک بیٹا اپنے واسطے قبول کر لے آمائی نے نظر منی ہے سونے مالکا جو دیویں تیرا ہے اللہ دا کرنا فلما وضعت قال رب انی وَذَاتُهَا أُنْثَىٰ عرشاں والیا ربا مینوں بیٹی ملی ہے اللہ تو بیٹی عطا کیتی ہے عرشاں والیا مالکا تو جاننا ہے تیاں پترا منگو نہیں مانا کیے بیٹیاں قدم قدم تے حفاظتاں منگ دیاں نے بیٹیاں قدم قدم تے حفاظتاں منگ دیاں نے پر میرے مالکا میرا وعدہ ہے عرشاں والیا خالقا میرا تیرے نال وعدہ سی میں اپنی بیٹی نو تیرے گھر واسطے دینا آسمان تو اعلان ہویا اے عمران دی بیوی پریشان نہیں ہونا جے بیٹا نہیں تے بیٹی ملی ہے میں بیٹی تیری نو یعنی عزت دیاں گا یعنی عظمت دیاں گا جب تک دنیا قائم رہے گی تیری بیٹی دا نام لیندی رہے گی تے نام کتھے جے قرآن اندہ وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ دن تبدت من اہلها مکانا شرقیا فاتخذت من دونهم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا آقان مریم نے رب دے گھر دی خادمہ ہے بیٹی ہے بیٹیاں والے ہو بیٹیاں نو مسجداں دی صفائی تے لاؤ جمعہ دا دن ہوئے کوئی مرد مسجد وچ نہ ہوئے تیری بیٹی رب دے گھر نو صاف کر دی ہوئے تیری بہن رب دے گھر نو صاف کر دی ہوئے اے مریم اللہ اللہ رب نے کنیاں عزتاں دتیاں نے جناب زکریا علیہ السلام اس بچی دی کفالت کر رہے ہیں اچانک ایک بڑا عجیب منظر ویکھیا ہے دروازہ باہروں بند ہے دروازہ کھولیا ہے اندر ویکھیا مریم کول پھل پئے نے تے پوچھ دے کی نے اے مریم انا لاکے ہاضا اے مریم پھل کتھوں آئے نے پسرور والے ہو جے رب دا واسطہ دے کے کہنا جے توجہ کرو جدوں بیٹیاں نو اس حالت ویکھیے پھر ماں باپ دے دوپٹے دی انہاں نو فکر لگ جاندی ہے باپ پوچھ دے مطلب کفالت والا پوچھ دے خالو جان پوچھ دے نے اے مریم اے پھل کتھوں آئے نے مریم نے نہیں کیا تو آنڈے تو فعل ملے نے مریم دی قالت ہوا من عند اللہ اے رب کو آئے نے پھر مریم بڑیاں ہویاں رب نے کنی شان دیتی اے بیٹی دی شان جے اے بیٹی دی عظمت جے اے بیٹی دی قدر جے اللہ پاک نے امیداں لگا دیتیاں میں گل قریب لے جاواں اللہ پاک نے بغیر خامت تو خیر پا دیتی مریم بڑیاں پریشان نے اللہ پاک فرماندے نے مریم پریشان نہیں ہونا وَحُزِّي إِلَيْكِ بِجِزْعِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا اے مریم پریشان نہیں ہونا بستی چوں باہر نکل جائیں آج درخت ہے ٹانی تو علانا رب تینوں پھل دے گا تے تازہ کھجوراں دے گا اے مریم کوئی پوچھے گل نہیں کرنی اللہ پاک دا کرنا مریم نو اللہ نے بیٹا دے دیتا ہے
بستی وچ گل بڑی مشہور ہے، مریم نو اللہ نے بیٹا دیتا ہے لیکن بغیر خاوند دے دیتا ہے، اور لوکاں او گلاں کیتیاں جو اج دا معاشرہ کردا ہے۔ قالو یا مریم لقد جئت شیئا فریا یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا۔ اے مریم نہ تیرا باپ انج دا نہ تیری ماں انج دی، تو بغیر خامت تو بچہ کیویں؟ مریم نے کی کیا؟ قالو جدوں نے گل کیتی مریم آندی فاشارت الی، منو نہ پوچھو اینو آن والے نو پوچھو۔ اللہ فرماندے ہونگے یہ میرے عیسیٰ بول، تیری امی دی عزت دا سوال ہے، بول میرے عیسیٰ، ایک قوم دی بیٹی دی غیرت دا سوال ہے۔ عیسیٰ بولے قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاة ما دمت حیا۔ یہ بیٹی جے جدے نام دی رب نے سورہ نازل کی دی جے، میرے پاک پیغمبر علیہ السلام گھر تشریف لے آئے، اماں شادی ذرا طبیعت عجیب جائیے، چہرے دے تاثرات بدلے نے، میرے نبی پوچھ دینے یا شاہ خیر ہے، اللہ دے نبی اج منظر بڑا عجیب ویکھیا ہے، او تیانو مال تو وراثت تو الگ کر دے او خدا دا واسطہ دینا، اپنیاں قبراں کالیاں نہ کرو، جٹو چٹھیو چیمیو۔ ایک گل سن کے جایا جے، جیڑا بندہ اپنی بیٹی نو وراثت چو حق نہیں دیندا، اپنی قبر کالی کر دے، اپنے واسطے جہنم بال دے، جویں بیٹیاں دا حق ہے ایویں بیٹی دا حق ہے۔ کئی بندے پوچھ دینے آندے نے جی تیاں آپ ہی دے گئی ہیں، او کدی تواڈے پتراں وی تیاں نو دتا ہے؟ آج تک یہ تو سن دے ہو نا بھین نے حصہ بھرا نو دیتا ہے، اپنے پنڈ چو مثال دیو تسی کو فلانے بھرا نے اپنا سارا حصہ بھین نو دے دیتا ہے، یہ کوئی نہیں مثال لبدی۔ بھین دے بارے آندے نے بھرا دے بارے بھی دسو کہ بھرا دا حصہ نہیں او دے دے ہاں پہ بھین ہی دیندی ہیں۔ بیٹیاں نو بیٹیاں دا حصہ دیو، گل سنیا جے اماں عائشہ فرماندیاں نے عرض کردیاں نے سونے محبوب جی ایک عورت آئی ہے تے نال دو بچیاں سن، انہیں سوال کیتا میں 3 کھجوراں دے دیتیاں، ایک ایس بیٹی نو ایک ایس بیٹی نو انہیں دے دیتی، بیٹیاں کھجوراں کھا لیاں تے ماں کھجور کھان لگی، بیٹی نے آواز دیتی ماں، تے ماں نے اپنے منہ چوں کٹ کے کھجور دے 2 حصے کر کے دوتیاں نو دے دیتے۔ میرے نبی میں منظر بڑا عجیب ویکھیا ہے، تے میرے نبی فرماندے نے ایشا جے گل انجی ہے، اس بی بی نے اپنی 2 بیٹیاں نال پیار کر کے اپنے آپ نو جہنم کو آزاد کروا لیا ہے تے جنت دا ٹکٹ بھی لے لیا ہے۔ جیڑا بندہ اپنے بیٹیاں نال پیار کردہ ہے، جنہوں رب بیٹی دیوے 1 2 3 انہاں دی پرورش کرے، پرورش کر کے انہاں دا نکاح کر دے، میرے نبی نے فرمایا رب میرا ساتھ دیوے گا۔ او یارو دنیا مک جانی ہے، او بابیو بزرگو دنیا ختم ہو جانی ہے، تیاں وال کانڈ کر دیو، روز آ جاندیاں نے، پرا بھی پریشان نے، آئے دن آئی رہندی ہے۔ میرے نبی فرماندے نے انج گوانڈ ملے گا، سمجھ کی ہوندی ہے تیاں والے بندے، انصاف کرن والے بندے، تیاں نو پالن والے بندے، مومن بندے نبی نال موڈا لا کے کھلوتے ہونگے۔ ایدہ مطلب کی ہے کٹھے کھلوتے ہونگے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنی بیٹیاں دی پرورش کر دے، اللہ پاک دے حکم نال انہاں نو ادب سکھاندا ہے، حیا سکھاندا ہے، نکاح کر دینا، رب دے تے رحمتاں کر دینا۔ ایک بندے نے گل سنائی، گل بڑی قیمتی جے۔ ایک بندہ آندا اپنے گھر وچ دس دیتا
6 ਧੀਆਂ ਸਨ। ਅੱਲਾ ਫਿਰ ਉਮੀਦ ਲਾਈ। ਕਈ ਬੰਦੇ ਧੀਆਂ ਤੋਂ ਅੱਲਾ ਮਾਫ करे वो तो काफिर यहूदी ईसाई परेशान होंदे सन, हुण मुसलमान भी परेशान ने। एवं ना 4 दिन पहलू बंदा दुआ करो फिर ना अल्लाह पाक पुत देवे, तो जदों अगले दिन आए ना तो मूँह जरा लमके आए, खैर भाई सैफुल्लाह फलाने फलाने, ए खैर ही है की गल है? अब आ कुड़ी होई है तो जे पुत्र हो जाए हाथ में पहलू डब्बा फड़िया होंदा, जी मूँह मिठा करो। ए फर्क तू कीता है, अल्लाह नहीं कीता। ये तू बनाया, अल्लाह नहीं बनाया। ये बंदे दियां 6 ਧੀਆਂ अपनी बीवी नूं आंदा जे होण होई ना धी ते तैनूं मैं तलाक दे देनी। तुसीं दसो तुसीं मुੱਲ लए ने मुंडे? तुसीं पैसे दिते रब नूं कि असीं मुंडे ही लैणे ने? जे 7वीं धी हो गई, मैं उस बंदे नूं अहल हदीस कहंदा होया शर्म महसूस करना, मेरी गैरत आंदी है इहनूं अहल हदीस ना कह, जो बच्चियां तो नफरत करे, जो बेटियां पैदा होने की वजह तो बीवी नूं तंग करे, जेड़ी मां भैन अपनी नूह नूं तंग करे, धियां दे ताने मारे, वो कलमा कादा पढ़दी है, वो नबी दा इत्तबा कादी करदी है, वो मुहम्मदी किवें बनदी है, वो अहल हदीस किवें बनदी है? जेड़ा सुसर मुंह बनाई फिरे मेरी नूह वाल धियां ही होंदियां ने। बंदा इहनूं पुछे जिहदे कोल तो बंदा ये पूछे जिस नाल तेरा निकाह होया वो धी है कि पुत्र है? शर्म ही गुआच गई, धियां धियां रौला ही पै गया। 7वीं बेटी होई ते तलाक। बीबी रब दे सामने डिग पई, अरशां वालिया रब्बा जे मैनू कोई वल होवे मैं पुत्र मैनू तू देना ते मैं 6 धीयां किवें होण दिंदी? अरशां वालिया मालका मेरे हाल ते रहम कर दे, मेरा घर उजड़ जाएगा। ये बंदा रात नूं सुता ख्वाब विच वेंदा है, रब दा अरश लग्या होया है ते अल्लाह पाक ने कह दिता है ये जिन्हें कहा सी जे बेटी होई तलाक देनी है, ख्वाब विच वेंदा है कि रब इहनूं आंदा चल जहन्नम विच। ख्वाब वेख रहा, ख्वाब जहन्नम की तरफ जा रहा है। जहन्नम के कितने दरवाजे ने? हाँ जी बोलो 7, जन्नत दे 8, ये भी रब की रहमत जे। और जहन्नम के दरवाजे 7 ते जन्नत दे अल्लाह तुहाडे वास्ते सारी खोल देवे। 7 दरवाजे। ये बंदा पहले दरवाजे ते जांदा है ते बड़ी बेटी खड़ी होंदी है, आंदी है बाबा मैं जहन्नम में जान नहीं देना। दूजे दरवाजे ते जांदी जांदा दूसरी बेटी, तीसरे ते जांदा तीसरी बेटी, चौथे ते जांदा चौथी, पंजवें ते पंजवीं, 6वें ते 6वीं ते 7वें ते है कोई नहीं सी, अग बलदी पई सी। एवं विच डिगन लगा ते अख खुल गई। बंदे नूं कई बार ख्वाब आए तो इंज ही होंदे ना, जदों मेदा खराब होए तो यहाँ बंदा टीवी वेंदा सुता होए, कुत्ता मगर लग्या होंदा वो भजी जांदा, बंदे कोल टुरिया ही नहीं जांदा। जो मुँह पान लगता फिर उठ के वेंदा आंदा नहीं हइए तो घर ही हाँ। ए ख्वाब आउंदी बंदे नूं जिन्हां दे मेदे खराब होण ते यहाँ रात नूं मोबाइल कन्नां नाल लाए ने, गाने सुनते हैं तो इंज ही सौ जाते हैं, तो कई फिर सुते ही सौ जाते हैं। फिर माँ प्यो आंदा कोई ना जरा गेड़ गड़ा के दुआ करिया जे, तुहाडा पुत्त की विआह करदा सी, थोड़ा मुंडा की करता सी? वो ना है सुता ही सी, कन्ना टूटियां लाइया सी। तो फिर की फायदा होंदा? अल्लाह सानू मौत भी चंगी नसीब करे। मियाँ महमूद अब्बास राहिमहुल्लाह नाज़मे अल्लाह पंजाब सन। हाँ जी कैसी अल्लाह पाक ने मौत दी है। साढ़े जो पढ़न सुनन च आया वो मुताबिक हजरत तवाफ कर लिया, उमरे की नीयत नाल गए ने, तवाफ कर लिया, साही रह गई है, जरा लेटे ने, थोड़े दिल दे मरीज सन कि जरा लेट के ना थोड़ा साह कढ़ रहे हैं तो फिर सफ़ा मरवा की साही करने, एहराम बने हैं, मुसल्ला सिर थले रखे तो लेट गए ने, तो सुते ही अल्लाह कोल चले गए। मौत अल्लाह इंज दी नसीब करे ना, रात टूटियां लगियां हुण बाल टुर जान किधरे। तो खैर जदों विच डिगन लगा ना, 7वां जो बुआ उंजी सी, विच डिगन लगा, उठ गया, सवेरे सवेरे उठ के आंदा या अल्लाह तू ही माफ़ कर, ते बीवी नूं कहा तू ही माफ़ कर, दुआ करन गला या अल्लाह 7वीं भी देवी ताकि मैं जहन्नम चों ते बच जावां।
المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات. بس آخری حدیث تے آخری گل. یہ گلاں موندیاں نہیں جے, میرے نبی نے کر کے وکھایا جے, میرے نبی نے کر کے دسیا جے. میرے نبی دیاں 4 بیٹیاں, میرے نبی دی محبت ویکھیا جے. جے بڑی بیٹی ہے, میرے نبی فرماندے نے یا افضل بناتی اصیبت فیا, میری بیٹی بڑی کرماں والی ہے, میری بیٹی بڑی شان والی ہے, جنہوں میری وجہ تو تکلیف پہنچی ہے. میرے نبی فرماندے نے دنیا اندر سب تو سونا اللہ اچھا جوڑا ہے عثمان تے رقیہ دا, اب میری ام کلثوم ہے. پر میں قربان جاواں, میرے نبی اپنی بیٹی فاطمہ نال کنا پیار کر دے. میرے نبی سفر تے جاندے, سب تو آخر تے حضرت فاطمہ نو مل دے. میرے نبی واپس ہوندے, سب تو پہلے فاطمہ نو مل دے. حضرت فاطمہ ہوندیاں, میرے نبی اٹھ کے استقبال کر دے. میرے نبی پیشانی تے بوسہ دین دے. میں قربان جاواں, میرے محبوب نے کڑیاں سونیاں گلاں سمجھائیاں. میرے نبی فاطمہ دے کول بیٹھ کے پیار دیاں گلاں کر دے. میرے نبی نصیحتاں کر دے. میرے نبی گھر سالن پکان دے, ایک کولی وچ سالن فاطمہ دے کر بھیج دین دے. میرے نبی اپنی بیٹی نال کنا پیار کر دے. آخری ویلا ہے باپ بیٹی دا جی منظر ہے, آخری ویلا ہے حضرت فاطمہ تا خبر ہے میرے بابا دی طبیعت بڑی خراب ہے. میں ایک گل صاف کرنا چاہتا جے, بابا بڑھا ہو جائے تے دورا ہو جائے, پتر منہ موڑ دین دے نے, پر دھیاں منہ نہیں جے موڑ دیاں. اپنے سوریاں کرو چھٹیاں لے کے ہوندیاں نے. میرے ابو نو بڑی تکلیف ہے, جے تسی ناراض نہ ہو میں اپنے ابو کول چند راتاں گزار لواں. میں اپنی آنکھاں نال ویکھیا اے بیٹیاں اپنے والد دے پاسے تھل دیاں نے. میں اپنی آنکھاں نال ویکھیا اے بیٹیاں اپنے باپ دے پیراں نو بوسہ دیندیاں نے. میں اللہ دی قسم اکھاں نال ویکھیا اے بیٹیاں اپنے باپ پیچھے جان دے دیندیاں نے. میں ویکھیا رات دیاں نیندراں ضائع کر دیندیاں نے. میرا ابو نو بڑی تکلیف ہے, پر میں قربان جاواں ساری دنیا دے باپ ہون, میں نبی دی جتی تو قربان کر دیاں. میرے نبی تے بڑی رحیم تے شفیق باپ نے. حضرت فاطمہ آئیاں نے جدوں بابا دی حالت ویکھی, جدوں اپنے ابو جی دی حالت ویکھی, آندیاں نے واہ کرا بابا, واہ کرا بابا, آئے میرے ابو نو کنی تکلیف ہے, آئے میرے ابو نو کنی تکلیف ہے. حضرت فاطمہ کول گلاں پیاں کر دیاں نے. میرے پیغمبر فرماندے نے لیسا علی ابیک کربن بعد الیوم, اے فاطمہ پتر آج تو ماں تیرے ابو نو کوئی تکلیف نہیں ہوئے گی. 2 مانے, پہلا مانا کیے اے میرا بیٹا فاطمہ آج تو بعد تیرے ابو تے اوجریاں کو نہیں سٹے گا. اے میرا بیٹا فاطمہ آج تو بعد تیرے ابو دی وجہ تو تیریاں بہناں دے رشتے نہیں ٹوٹن گے. آج تو بعد تیرے باپ دی وجہ تو بلال نو تتی ریتے نہیں لٹایا جائے گا, یاسر نو سولی نہیں چاڑیا جائے گا. دوجا مانا کیے دنیا دیاں تکلیفاں مک گئیاں, میں رب رحمان دے حوالے جا رہا ہاں. حضرت فاطمہ میرے پیغمبر علیہ السلام دے سینے نال سینہ لایا ہویا ہے. میں پوچھنا چاہنا لوگوں, بیٹیاں نو برا کیوں سمجھ دے جے, بیٹیاں نال محبت کیوں نہیں جے کر دے, بیٹیاں نال پیار کیوں نہیں جے کر دے. ربند المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا.
اللہ کول دعا ہے جو سنیا سنایا ہے اللہ اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے، جو میرے تو قبل بیان کر چکے اللہ پاک انہاں دے علم و عمل چ برکت فرمائے، جو شیوخ بعد اندر تشریف لیون گے اللہ دن رات دی محنت مقبول و منظور فرمائے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین، سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک۔